بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ مختصر حمد و صلاۃ تو بعد جناب سیدنا حضرت یوسف علیہ السلام دا قصہ اور داستان یوسف یہ اندر جدو اسی غور کرنے ہاں تو سانو دو طرح دا صبر نظر آندا ہے، اور صبر دیاں قسماں بھی متعدد قسماں ہیں۔ اسی سمجھنے ہاں کہ صبر صرف یہی ہوندا ہے کہ بندے تے مشکل آئے، پریشانی آئے، بندہ صبر کر لے بس، جبکہ حقیقت اندر صبر دیاں ہور بھی کئی قسماں ہیں، اور واقعہ یوسف دے اندر صبر دیاں دو قسماں دا ذکر ہوا ہے۔ صبر دی پہلی قسم ہوندی ہے مصیبت دے وقت صبر کرنا، جس طرح حضرت یوسف علیہ السلام نے کر کے دکھایا، اور حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹے دے غم اندر کر کے دکھایا۔ صبر دی دوسری قسم ہوندی ہے گناہ تو بچن لئی صبر کرنا، جوانی بھی ہوئے، وقت بھی ہوئے، جگہ بھی مناسب ہوئے، اور برائی دے تمام تر رستے کھلے ہوں اور نیکی دے تمام تر رستے بند ہوں، برائی انسان نو اپنی طرف انگڑائیاں لے کے بلا رہی ہوئے، ایسے عالم دے اندر صبر کرنا اے بہت بڑا صبر ہے۔ اور جناب سیدنا حضرت یوسف علیہ السلام دی زندگی دے اندر دوسرا جڑا صبر ہے نا، خدا آغاز اس واقعے تو ہو رہا ہے جڑا واقعہ ہون شروع ہون لگا ہے۔ سیدنا جناب یوسف علیہ السلام عزیز مصر دے گھر اندر پلے، ناز و نخریاں دے اندر زندگی گزری، ظاہر شاہانہ لباس، شاہانہ طرز زندگی اور شاہانہ پروٹوکول، ایسے عالم دے اندر شاہانہ زندگی
اور شہانہ پروٹوکول دے اندر رہن والا کوئی عام بندہ بھی ہوئے تو وہ بھی جوانی دے وقت کو روپ رنگ رکھدا ہے. تے حضرت یوسف علیہ السلام تے نبی بھی سن، نبی دے بیٹے سن، اور کائنات دا ادھا حسن انہاں دی گود اندر سی. جدوں جناب یوسف علیہ السلام جوانی چڑھے تو اللہ پاک نے انہاں نو بے بہا حسن دے نال مالا مال فرمایا. آپ دے اس حسن نو ویکھ کے جس گھر اندر آپ رہندے سن وہ عورت ہی آپ دے حسن تے فریفتہ ہو گئی اور آپ نو برائی کی دعوت دین لگی. موقع تو انہیں پہلے بھی بڑے بنائے لیکن کو موقع بنیا نہ. پھر ایک دن انہیں پوری پلاننگ نال پورے سوچتے سمجھ نال انہیں حضرت یوسف علیہ السلام واسطے برائی دا جال بنیا، اور حتیٰ کہ جناب یوسف علیہ السلام تے اس جال نو سٹ دیتا. اللہ پاک دا قرآن انہاں ساریاں باتاں دا ذکر اس انداز نال کردا ہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے. فرمایا وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو اس عورت نے کئیاں کمریاں دے اندر بند کر لیا. قرآن نے باب دا لفظ نہیں بولیا، ابواب دا لفظ بولیا ہے. ابواب دا معنی کئی دروازے، کئی کمرے. انہاں دے اندر جناب یوسف علیہ السلام نو بلایا. ہن آپ تے جاندے نہیں سن کہ مینو ایک کس غرض نال بلا رہی. جناب سیدنا حضرت یوسف علیہ السلام کمریاں دے اندر پہنچ گئے، اور جدو جناب یوسف کمرے دے اندر جاندے پیچھو دروازہ بند کر دیندی. کلا دروازہ نہیں بند کر دی بلکہ دروازے نو کنڈا بھی لہا کے چیک کر دی کتے کھلدا تے نہیں پیا. کیونکہ قرآن کہندا ہے انہیں بڑی تسلی دے نال دروازیاں نو بند کیتا، اور بند کرن تو بعد سیدنا حضرت یوسف علیہ السلام نو اپنے بال بلایا. نہیں چل رہی اوپر سپیکر چلا دے، ایتھے لا کے سپیکر اتلے چلا دے اور تمل آواز تا جائے. ایتھے لا دے. سیدنا حضرت یوسف علیہ السلام نو بلایا اور بلا کے کہندی کیے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب. غلق یغلق تغلیق باب دا معنی ہوندا ہے کوئی کام کرنا
تے کرن تو بعد تسلی کرنا کام ہویا ہے کہ نہیں ہویا، یعنی دروازہ بند کیتا پھر چیک کیتا بند ہویا کہ نہیں ہویا، تسلی دے نال دروازے بند کر کے کہندی گے ہئی تلک یوسف میرے بل تک، ہئی تلک یوسف میری جوانی تک، ہئی تلک یوسف میرا جمال تک، ہئی تلک یوسف میرا شباب تک، ہئی تلک یوسف میرا میک اپ تک، ہئی تلک یوسف میرا سنگار تک، کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔ اللہ اکبر، اللہ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو برائی بل بلا رہی ہے، اور اللہ دا قرآن بیان کردہ ہے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّآ بُرْهَانَ رَبِّي كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔ اللہ اکبر، اللہ وَلَقَدْ هَمَّتْ بِهِ، زلیخا نے جدو ویکھیا کہ یوسف علیہ السلام تے گل ماندے کوئی نہیں، ہمت بھی انہیں جناب یوسف علیہ السلام وال دست درازی کی تھی، ہاتھ اگے بدایا، حضرت یوسف علیہ السلام وال قصد کیتا میں پکڑ لواں، میں پکڑ کے قریب کر لواں اور میں زبردستی برائی کراں۔ قرآن کہندا وَهَمَّ بِهَا، حضرت یوسف نے او دے کولوں بچن دا قصد کیتا، انہیں جناب یوسف نو پکڑن دا قصد کیتا، حضرت یوسف نے او دے کولوں بچن دا قصد کیتا، تے نال قرآن کہندا ہے لولا ارآ برہان ربی، اگر ساڈی برہان آ جاندی معاملہ کچھ اور بن جاندا۔ برہان کی دیکھی جناب یوسف نے، مفسرین کے 3 اقوال ہیں۔ پہلا قول وے حضرت یوسف علیہ السلام نے قرآن دی ایت دیوار تے لکھی ہوئی ویکھ لئی، فرمایا والا تقرب الزنا انہو کانا فاحشا وساء سبیلا۔ دوسرا قول جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نے ویکھیا ہے کہ دیوار دے قریب حضرت یعقوب علیہ السلام کھڑے نے، تے حضرت یعقوب نے اپنی انگلی نو اپنی زبان تے منہ وچ ڈالیا ہے، یعنی جویں کوئی بندہ کسے نو اشارے دے ذریعے برائی تو روکنا چاہتا ہے، نہ کریں انج نہ کریں۔ حضرت یعقوب علیہ السلام بولے نہیں، اشارے دے ذریعے حضرت یوسف اپنے بیٹے نو کہہ رہے ہیں بیٹا برائی تو بچ جا، بیٹا زنا تو بچ جا، بیٹا بدکاری تو بچ جا۔ ہن تسی آپ ہی اندازہ کرو کہ او یوسف جڑا چھوٹے ہوندیاں باپ دی گود چوں وچھڑیا سی، تے جیاں کئیاں سالاں تو بعد جدو حضرت یوسف نو اپنے ابے دی شکل نظر آئی، اپنے باپ دا چہرہ سامنے نظر آیا،
تے پھر ہر شئی نکل گئی نا دین چوں پھر زلیخا کی پھر ہر چیز حضرت یوسف علیہ السلام دے دماغ چوں نکل گئی اور آپ اپنے ابے دی شکل وال ویکھدے رہ گئے اور اپنے باپ دے اشارے تے عمل کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا درام اللہ سنیا میں تیری برہان ویکھ چکیا وا میں پتہ کر چکیا وا کہ میں برائی نہیں کرنی دینا نہیں کرنا لیکن اللہ میں کراں کی انہیں تے دروازیاں نو بند کر دیتا ہے کنڈے لا دیتے نے تالے لا دیتے نے آسمان تباہ آئی اے میرے نبی یوسف دروازیاں دی پرواہ نہ کر دروازیاں تے کنڈیاں تے جندریاں دی پرواہ نہ کر اللہ کی کراں فرمایا برائی نو چھڑ کے دوڑنا تیرا کم ہے دروازے کھول دینا ساڈا کم ہے اللہ اکبر اللہ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نے دوڑ لگا دیتی فرمایا وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَحَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَن يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدنا حضرت یوسف علیہ السلام دوڑ پہ نس پہ اور جوانوں ایتھے یہ بھی پتہ لگا ہے کہ جیڑی جگہ تے برائی ہوندی ہوئے اس جگہ تو نس پینا چاہیے گندی جگہ نو چھڑ دینا چاہیے گندی مجلس چو اٹھ جانا چاہیے ایتھے کہندا ہے او یار میرے یار شرابی نے میرے سامنے بہ کے پیندے نے میں نہیں پیندا او سارے زانی نے کی کریے جی یار نے میرے میں انہاں چ بہنا پر میں نہیں زنا کردا او مینوں دس جے تو زنا کردہ نہیں تے زانیاں چ بہندہ کی لینے اور جے تو شراب پیندہ نہیں تے شرابیاں چ بہندہ کی لینے سے بندہ جنہ بچ بوے بندہ اومندہ ہو جاندہ ہے اس واسطے گندیاں چ بینا بھی نہیں چاہیدہ بریاں چ بینا بھی نہیں چاہیدہ حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر بیٹھے نہیں اور کھڑے نہیں ہوئے بلکہ برائی والا رستہ تے جگہ چھڑ کے نس پہ دوڑ لا دیتی اللہ اکبر اللہ دروازے کھل دے چلے گئے حضرت یوسف علیہ السلام دوڑ دے چلے گئے تے زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو روکن واسطے پیچھوں چگا پدا پکڑیا قمیض تے کرتے نو پکڑیا تے اندازہ کرو حضرت یوسف علیہ السلام برائی تو انی نفرت کر دے ایڈی شیطی تے قمیض نہیں نہ پھٹ دی عام نہیں جلدی پھٹ دی لیکن حضرت یوسف دوڑ دے ایڈی تیز پیسن برائی تو بچ کے یہ جناب انہیں کرتا پکڑیا تے کرتا جناب کرتے داؤ حصہ ہاتھ تھا گیا زلیخا دے اللہ اکبر اللہ کرتا پیچھو پھٹ گیا تے انہاں نہ کرتا زلیخا دے ہاتھ وچا گیا اللہ سنیا ایڈی کی وجہ ہے یہ زلیخا دے ہاتھ وچ یوسف علیہ السلام دے کرتے دا انہاں حصہ کیوں آیا ہے فرمایا میں کائنات دے لوگاں نوں دسنا چاہنا میرا نبی پاک میرے نبی دا کرتا پاک تے عورت دا ارادہ نہ پاک تے جدوں عورت نے نہ پاک ارادے نال میرے نبی یوسف دے کرتے نو ہاتھ پایا میں انہاں پاک ہاتھ وچ آن والا کرتا واپس اپنے نبی دے بدن تے جان نہیں دیتا کیونکہ میرے نبی دا بدن پاک تے کرتا بھی پاک ہے میں نہیں جان دیتا کرتے دا حصہ واپس ہے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام اگے اگے زلیخا پیچھے پیچھے تے دروازے تے پہنچے تے کی ہویا اللہ دا قرآن کی کہندہ با الفا یا سیدہ حالت
हादल बाब ते दरवाजे ते अजीज मिस्र खड़ा नजर आया ते जदों दरवाजे ते अजीज मिस्र खड़ा नजर आया ना ते नाड़ी परत गई, नाड़ी पलट गई। वफावां बदल गईयां गद्दारियां दे अंदर, मुहब्बतां बदल गईयां इल्जामात अंदर। अंदर कह रही सी यूसुफ यूसुफ, अंदर बुराई वल बुरा रही सी। ते हुण जदों दा चलिया कोई ना सामने थामदा गया ते हुण कहंदी जे मा जज़ाउ मन अरादा बिअहलिका सूअन इल्ला अन युसजन औ अज़ाबुन अलीम। ऐ मेरे सिर दे साईं अजीज मिस्र, मैनू दस खां जिहड़ा बंदा तेरी जौरो तेरी बीवी दे नाल बुराई दा इरादा करे ओदा की इलाज होना चाहिए? ओनू सख्त सजा देनी चाहिए या ओनू जेल च बंद कर देना चाहिए? हजरत यूसुफ अलैहिस्सलाम परेशान हो गए भी कमाल वाली गल है, बाहर जनाब ना अंदर जुलेखा यूसुफ यूसुफ पे करती सी ते जो ही बाहर आई है ते हर गल ही बदल गई है, हर अंदाज ही बदल गया है और हर तरीका बदल गया है। अल्लाह अकबर अल्लाह। हुण कई लोग कहते हैं जी जुलेखा हजरत यूसुफ अलैहिस्सलाम दी बाद विच बीवी बन गई सी। और मैनू दसो मैं इनू किवें मन्ना के नबी दी बीवी जड़ी अंदर कुछ कह रही है और बाहर आंदे हजरत यूसुफ ते इल्जाम दी बुछाड़ कर रही है, मैं किवें मन्ना के नबी दी बीवी बन गई बाद अंदर? मैं नहीं मनदा। नबी दी बीवी पाक दामना भी होती है और नबी दी बीवी सालिया भी होती है। अल्लाह अल्लाह अल्लाह। सारा कुछ बदल के पूरे दा पूरा मामला चुक ने जनाब यूसुफ अलैहिस्सलाम ते सुट दिता और जबान चुकी कहंदी है ओदा इलाज की होना चाहिए है। अल्लाह ते हजरत यूसुफ अलैहिस्सलाम ने देखिया मामला ते खराब हुंदा पिया है। जबान चो आखिया या राबदतनी अन नफ्सिही, इन्हें ते आप मैनू बरगलाया है, इन्हें ते आप मैनू बुराई वाल बुलाया है, इतने मैनू आप बुराई लई आवाज़ां मारदी रही है। हुण आके सारियां गल्लां बदलदी पई है ना। अल्लाह अकबर अल्लाह। उस मुकाम ते अजीज मिस्र दे घर वालियां दे विच एक बंदा बाद कहंदे ने बच्चा है, लेकिन सही गल है कि बच्चा नहीं वो बड़ा बंदा है। उन्हें आख्या वा शाहिदा शाहिद मिन अहलिहा, एक गवाही देने वाले ने गवाही दी कि इनका ना कमीसुहु कुद्दा मिन क़ुबुलन, कुद्दा मिन क़ुबुलन फ़क़दबत वहुवा मिन अस्सादिकीन फ़सदक़त वहुवा मिनल काज़िबीन व इन काना कमीसुहु कुद्दा मिन दुबुरिन फ़क़दबत वहुवा मिन अस्सादिकीन फ़लम्मा रआ कमीसहु कुद्दा मिन दुबुरिन कुद्दा मिन दुबुरिन काला इन्नहु मिन कैदिकुन्ना इन्न कैदकुन्ना अज़ीम। वो कह रही है इन्हें सारा कुछ किया ते हजरत यूसुफ ने सिर्फ इन्नी गल की, मैं कुछ नहीं किया, तो मैनू आप बुराई की दावत दे रही है। हुण मामला खलत मलत हो गया। एक गवाही देने वाले ने गवाही दी, यार रौला न पाओ, ए देखो कि यूसुफ दा कुर्ता कित्थों फटिया है। जे कुर्ता अगों फटिया है तो फिर जाहिर है बुराई दा इरादा माअल्लाह यूसुफ अलैहिस्सलाम ने किया और उन्हें छुड़ाने की कोशिश की थी। यूसुफ अलैहिस्सलाम दा कुर्ता अगों फट गया ते जे कुर्ता पिछों फटिया है तो फिर उन्हें बुराई वाल खिंचण की कोशिश की थी। यूसुफ अलैहिस्सलाम दौड़े, कुर्ता पिछों फट गया। लिहाजा कुर्ता वेखो मसले सारे हल हो जाएंगे। एक कुर्ता यूसुफ भी अजीब चीज़ है, बड़े बड़े मुजरम फड़ांदा पिया है। एक कुर्ता यूसुफ भी बड़ी अजीब चीज़ है, बड़े बड़े बंदियां दे जुर्म पे नकाब करदा पिया। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना दराओ। कुर्ता वेखिया जदों कुर्ता वेखिया ते की नजरा कुर्ता पिछों फटिया।
معاملہ حل ہو گیا، گل سمجھ اندر آ گئی، یہ سارا گناہ تے سارا قصور زلیخا دا ہے تے عزیز مصر نو بھی پتہ لگ گیا قصوروار تے میری بیوی ہے تے پھر وہ کی کہندا ہے اللہ اکبر ان کیدا کننا عظیم ہے، تہاڈا مکر بڑا بڑا ہے، تسی بڑا بڑا مکر کر دیاں ہو۔ قرآن پاک اندر اللہ پاک دی پاک کتاب اندر شیطان دے مکر نو ہلکا آکھیا گیا ہے، عورت دے مکر نو بڑا آکھیا گیا ہے۔ قرآن کہندا شیطان مکر کرے نا وہ ضعیف ہوندا ہے، ان کید الشیطان ضعیفا، تے جدو عورت دی باری آئی قرآن کہندا ان کید کنا عظیم، ایڈا بڑا مکر شیطان دا بھی نہیں ہوندا جڈا بڑا مکر کسے بری عورت دا ہوندا ہے۔ دعا کرو اللہ عورتاں دے مکر تو بچا کے رکھے۔ اللہ نبی پاک نے فرمایا سی میں اپنی امت دی اندر سب تو زیادہ جس فتنے تو ڈرنا وا وہ عورتاں دا فتنہ ہے، میں نو ڈر لگدا ہے میری امت کتی عورتاں دے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ ہن گل انجی بنی پئی ہے واقعی مرد عورتاں دے فتنے چ مبتلا ہوندے پینے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ حضرات ذی وقار تے عزیز مصر کہن کی لگا، اگو کہندا یوسف اعرض عن ھذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین۔ یوسف جان دے، یوسف جان دے، یوسف اس معاملے نو ایتھے ہی ٹھپ دینے آ تے زلیخا نو کہندا معافی مانگ یوسف دے کولوں تے اپنی غلطی دی اللہ کولوں بھی معافی منگنا، تو غلط کیتا ہے چنگا نہیں کیتا۔ بعد مفسرین نے لکھیا ہے اس دور اندر انج دیاں برائیاں عام لگ دیاں سن، ایڈی بڑی گل تو بعد بھی عزیز مصر نے اپنی بیوی نو کچھ بھی نہیں آکھیا۔ پتہ لگا اس معاشرے کے اندر برائی ایڈی عروج تے سی کہ جناب خام عبدال کان تے جوں تک نہیں رنگی، ایڈی بڑی گل سنن تو بعد ایڈی بڑی زلیخا دی مکاری تو بعد اللہ اکبر، اللہ معاملہ رفع دفع تے ہو گیا، لیکن گل محل دیاں دیواراں تو باہر نکلن لگ پئی۔ ظاہر عورتاں دی گل سی تے سیانے کہندے نے بیبیاں دی گل تے چھپی رہ ہی نہیں سکدی نا، اے تے اگاں جاندی ہے، اے تے جتھے بھی جاوے تے بیبیاں تسلی نال کہندیاں نے بھینا تینوں دسیا ہے اگے نہ لویں، وہ کہندی ہے بے فکر ہو جا، وہ بھی پھر اگے دس کے انجی کہندی ہے بھینا میں تینوں دسیا اگے نہ لویں، وہ انج کردیاں سارے نوں پتہ لگ جائے۔ وہ گل یوسف علیہ السلام دے معاملہ ایک گھر دا سی، وہ گل اڑدی پورے مصر شہر اندر پھیل گئی، اور شہر دیاں جنیاں بڑے بڑے اودیاں تے فیض بزرا دیاں بیویاں انہاں آکھیا زلیخا بڑی عجیب عورت ہے۔ اللہ اکبر، اللہ وقال نسوۃ فی المدینۃ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین۔ اللہ اکبر، اللہ زلیخا بڑی عجیب عورت ہے۔ زلیخا نو دل لان واسطے نوکر ہی لبیا، زلیخا نو عشق دیاں جناب گلاں رچان واسطے ایک نوکر ہی لبیا ہے، او دے حسن وچ تے او دی محبت وچ فریفتہ ہو گئی ہے۔ تے جدوں ساریاں گلاں پہنچیاں زلیخا تک انہیں ایک دعوت پکائی، فلما سمعت بمکرہن ارسلت الیہن وَأَعْتَدَتْ لَهُنَّ مُتَّكَئًا وَآتَتْ كُلَّ وَاحِدٍ مِّنْهُنَّ سِكِينًا وَقَالَتْ اخْرُجْ عَلَيْهِنَّ فَلَمَّا رَأَيْنَهُ أَكْبَرْنَهُ وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بشرا۔ ایک
की बन गया, मेरे नाल गल उठ गई है। इन्हें सारे खाने ते बुलाया, खवातीन जमा किया और बीबियां जमा करन तो बाद खाने ते बुला के ते हाथ में छुड़ियां पकड़ा दित्तियां और हाथ जनाब सामने फ्रूट रख दिते। ते हजरत यूसुफ अलैहिस्सलाम नूं कहंदी है वकाल तखरुज अलैहिन्ना, आओ मैं बुला रही हाँ। हजरत यूसुफ अलैहिस्सलाम चूंकि एक गुलाम दी हैसियत ना रह रहे सन, आप नूं दी गल मननी पई। आप आए ते जदों जनाब यूसुफ अलैहिस्सलाम इंज करके कोलों दी लंघ पे, अल्लाह दा कुरान कहंदा बकुलना हाशा लिल्लाह, उन्हां अपने हाथां ते छुरियां चला लईयां। हजरत यूसुफ दा हुस्न वेख के अपनियां उंगलियां कट बैठियां। हजरत जनाब अबुल कलाम आजाद लिखदे ने जदों हजरत यूसुफ आए ना, उन्हां वेख्या एडा सोहना नौजवान ते उन्हां अपने वल्लों बड़ियां आवाज़ां मारियां, यूसुफ मेरे वल वेखे, यूसुफ मेरे वल वेखे, यूसुफ मेरे वल वेखे। लेकिन जनाब यूसुफ ने नजर चुक के किसी वल नहीं वेखिया। एक ने सोचिया मैं कोई इंज दा काम करा कि यूसुफ बुखला के ही मेरे वल वेखे। उन्हें हाथ ते मारी छुड़ी, चीख मारी, हाय आखिया कि मैं हाय करांगी, चीख मारांगी, यूसुफ पलट के मेरे वल वेखेगा। उन्हें हाथ ते छुरी मारी, हाय आखिया, यूसुफ अलैहिस्सलाम ने ना वेखिया। दूसरे ने छुरी मारी, उन्हें होर उच्ची चीख मारी, यूसुफ ने फिर ना वेखिया। तीसरी ने छुरी मारी, उन्हें होर उच्ची हाई आखी। लेकिन कुर्बान जावा जदों सीने चमान होए, जदों मन पाक होए और जदों बंदा बुराई तो बचिया होया होवे, फिर जिन्नियां मर्जी छुरियां बजदियां रहन, बंदा नजर चुक के वेखदा, नजर उठाई कोई नहीं जनाब यूसुफ। वो छुरियां मार के कह रही ने यूसुफ साडे वल वेखे। उस दौर दा जवान, इस दौर दे जवान दा हाल तुसी आप ही वेख लो। इस दौर दा जवान कुड़ियां पिछे मरी जांदा है, कुड़ियां पिछे मारी जांदा है, कुड़ियां पिछे जहर वालियां गोलियां खाई जांदा है, कुड़ियां पिछे चुबे मार गोलियां खाई जांदा है और कुड़ियां पिछे जनाब जहर वालियां बोतलां पीती जांदा है। ये कादा जवान है, जवान ते यूसुफ है। वो तरले पियां कर दियां ने, लेकिन जनाब यूसुफ अलैहिस्सलाम ने अख चुक के किसी औरत वाल वेखी आई कोई नहीं। ते जदों वेख्या उन्होंने कि यूसुफ ने साडे वाल वेखी आई कोई नहीं, असी बुलांदियां रह गईयां, असी रौले पांदियां रह गईयां, असी चीखा मारदियां रह गईयां, असी छुरियां मारदियां रह गईयां। लेकिन यूसुफ ने फिर भी परत के साडे वाल नहीं वेखिया। फिर कहदियां ने कुलना हाशा लिल्लाह मा हादा बशरा, अल्लाह दी कसम ये ते बंदा लगदा ही नहीं, ये विच ते बंदियां वालियां खाशां ही कोई नहीं। ये विच जे कोई बंदियां वाली खाश हुंदी किसे एक वाल ते नजर पा के वेखदा, किसे एक दे चेहरे ते नजर पांदा, किसे एक दा चेहरा ते तकदा। इन हादा इल्ला मलकुन करीम, ये ते सानू फरिश्ता लगदा है जिहदे विच नफसानी ख्वाहिश है ही कोई नहीं। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। अगे एक जुलेखा फरेबता, हुण मिस्र दियां कई जुलेखा फरेबता होण लग पईयां। हुण हर औरत दी तमन्ना है मैं यूसुफ नूं बरगला लवां, मैं यूसुफ नूं अपने शिकंजे दे अंदर फसा लवां। हजरात दी वकारे फितना बन गया बड़ा बड़ा। ते जनाब यूसुफ अलैहिस्सलाम दुआ करदे ने वकाला रब्बि सिजनो अहब्बु इलैया मिम्मा यदऊननी इलैहि। अल्लाह सुनिया ये मैनू बुराई वल बुलांदियां पईयां, अल्लाह मैनू ज़िना वल बुलांदियां पईयां, अल्लाह मैनू गंद वल बुलांदियां पईयां। सोनिया रब्बा मैं जेल च जाना पसंद करना वा, इन्हां दे फितने विच जाना पसंद नहीं करदा, इन्हां वल वेखना
پسند نہیں کردا جوانا سبق کے تیرے واسطے فیس بک یا سبق کے تیرے واسطے ٹک ٹاک یا سبق کے تیرے واسطے واٹس ایپ یا سبق کے تیرے واسطے سبق لکھ لے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جا اس دور دا جوان برائی تو زنا تو بچن لئی جیل وچ گیا ہے اس دور دا جوان زنا کر کے جیل وچ جاندا ہے برائی کر کے جیل وچ جاندا ہے سبحان اللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ پاک نے حضرت یوسف علیہ السلام دی دعا نو قبول کیتا آپ نو جیل خانے دے اندر بند کر دیتا گیا انہاں سوچیا بھی اگے ایک زلیخا فریفتہ سی ہن جیڑی بی بی ہر بی بی دی زبان تے یوسف ہی یوسف ہے بہتر یہ لگے گا کہ یوسف نو جیل وچ ڈال دیتا جائے اے دے دو فائدے ہون گے ایک تے جڑیاں ساڈیاں بیبیاں روڑے چ پیاں نے ایک تے اے معاملہ حل ہو جائے گا تے دوسرا اے مسئلہ ہو جائے گا کہ لوگ سمجھن گے کہ قصوروار جڑی عزیز مصر دی بیوی نہیں بلکہ گناہگار تے قصوروار یوسف ہے ایک تیر نال دو شکار ہو جان گے لہذا انہاں بہتر سمجھیا حضرت یوسف علیہ السلام جیلے کلا دیتا اور لوگوں پتہ لگا لوگ بڑے بڑے اپنے فائدیاں واسطے نہیں سوچ دے اے بندہ جرم والا ہے بھی ہے کہ کوئی نہ اس بندے دا گناہ ہے بھی ہے کہ کوئی نہ لوکی اپنا فائدہ سوچ کے بڑے بڑے بندیاں تے ظلم کر جاندے جیلہ چ دیکھو کئی بے گناہ بیچارے جیلہ چ پہنے ایویں جناب یوسف علیہ السلام بھی بے گناہ جیل اندر چلے گئے قرآن کہندا ہے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي أَعْصِرُ خَمْرًا وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي أَحْمِلُ فَوْقَ رَأْسِهِ خُبْزًا تَأْكُلُ الطَّيْرُ مِنْهُ نَبِّئْنَا بِتَأْوِيلِهِ إِنَّا نَرَاكَ مِنَ الْمُحْسِنِينَ حضرت یوسف علیہ السلام نال دو نوجوان جیل اندر گئے اور انہاں جناب یوسف علیہ السلام دے چہرے تو پہچان لیا نیک آدمی ہے اللہ دا نیک بندہ ہے اور دو خواب لے کے جناب یوسف علیہ السلام کو آئے ایک کہندا جی میں خواب ویکھی ہے کہ میں پھڑاں دا جوس نچوڑ رہا اور دوسرے نے آکھا جی میں خواب ویکھیا ہے کہ میرے سر تے روٹیاں دا چھابا ہے تے اتوں جانور پرندے روٹیاں اٹھا رہے نے روٹیاں جناب اٹھا کے لے کے جا رہے نے اس خواب دی تعبیر بیان کرو جناب یوسف علیہ السلام نے فرمایا میں تانوں تعبیر دساں گا جدوں تک اپنا جیل وچ کھان والا کھانا نہیں نہ آ جاندا ادو تک تانوں انتظار کرنا پائے گا تے جدوں جیل دا کھانا آ جائے گا ادو میں تانوں تواڈے خواب دی تعبیر بیان کر دیواں گا ایتھوں اے بھی ثابت ہویا کہ خواب دی تعبیر دسن اندر جلدی کرنی چاہیے پہلی گل ہے بھی خواب آوے تے کسے عام بندے نو دسنا ہی نہیں چاہیے کسے خاص بندے نو دسو کسے عالم دے خواب بیان کرو تاکہ وہ دی واضح تعبیر بیان کرے اور جڑا خواب دی تعبیر دسن والا بندہ ہے انہوں بھی چاہیے کہ ایویں ہی تعبیر نہ دس دے بلکہ پوری تسلی کرن تو بعد پھر خواب دی تعبیر دسے اور نبی پاک نے فرمایا کوئی بندہ جھوٹا خواب نہ بیان کرے اگر کوئی بندہ جھوٹا خواب کہہ دے جی میں نے انج ہویا اگر اہل تعبیر او دی تعبیر کر دین تے جویں او کہہ دے بھی انج ہی ہو جاتا ہے خواب دی تعبیر الٹ بھی پہ جاندی ہے اے تے ہن کئی بندیاں نے ایویں خواب آئی جاندیاں ایک بندے نو بڑیاں خواب آئیاں وہ تا 1.5 گھنٹہ خواباں ہی سنادا رہیا ہے ہرے نیاں خواباں نو کتھوں آئیاں جوں لگا بہ کے خواباں سنان جوں لگا بہ کے خواباں سنان انجویا پتہ جنا او جان دے جنا کہ کوئی نہیں پتا تے پتہ کر لیا جو ہر گل میں ہی تانوں دسیا کراں کوئی آپ بھی لب لیا کر تے پچھلے دناں دے وچ ایک سوشل میڈیا تے ایک بابا کہن لگا آخر مینوں خواب اندر بابا قائد اعظم ملیا ہے انہیں آکھیا اگلا وزیر اعظم تو ہے اگلا ملک دا بادشاہ تو ہے لہذا عمران خان صاحب نو چاہیے کہ ملک دی باغ دوڑ میرے ہاتھ وچ پھڑا دے بندیاں نو ایویں خواب آئی جاندے
कोलों बैठे नवे तो नवा ख्वाब घड़ के सुना दिता है। और बाद मुफस्सरीन ने लिखा है कि इन्हां दोवां बंदियां नूं भी ख्वाब नहीं सी आया, इन्हां भी इवें झूठ ही बयान किया हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे अगे वेखण वास्ते कि यूसुफ दे पल्ले इल्म किन्ना है। अपने कोलों कह दिता जी सानू ख्वाब आया, लेकिन चूंकि उन्हें ख्वाब बयान किया तो जनाब यूसुफ ने ख्वाब की तबीर बयान कर दी। हज़रत यूसुफ अलैहिस्सलाम फरमाते ने गल सुनो, ख्वाब की तबीर बयान करन तो पहला मैं तुहानू अल्लाह की तौहीद दसना चाहना वा। या साहिबा सिजनी अरबाब मुतफर्रिकून खैरुन अमिल्लाहुल वाहिदुल कहार। और मैनू दसो ना ऐ जेड़े तुसी कई इलाहां नूं पूजदे जे, कई रब्बां नूं पूजदे जे, ए चंगे ने या एक अल्लाह कल्ला चंगा है, एक दाता कल्ला चंगा है। हज़रत जी वकार पता लगा हज़रत यूसुफ ने जेल खाने दे अंदर भी अल्लाह दी तौहीद दा बयान कर दिता, रब दी तौहीद दा बाद सुना दिता। सानू भी चाहिए असी भी हर मौके ते अल्लाह दी तौहीद दा बयान करिए। और कई मौके जिदे हुंदे ने जिस मौके ते बंदियां नूं जिथे होर गल्लां दसणियां पैंदियां नाल लगदे हत्थ कुरान और हदीस भी सुना देना चाहिए। मौके दी मुनासबत नाल गल करना ये नबियां दा शेवा है। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने वेखिया ख्वाब दी तबीर ते मेरे कोलों ना पुछनी है ते मैं क्यों ना अल्लाह दी तौहीद भी सुना देवा। नाड़ी अल्लाह दी तौहीद दा भी बयान कर दिता। नाड़ी हज़रत यूसुफ ने ख्वाब की तबीर बयान फरमाई, फरमाया तबीर वे जड़ा बंदा कहता कि मैं जूस निचोड़ रहा फलां दा, ये बंदा रिया होके वक्त दे बादशाह दा जनाब खास बंदा बन जाएगा, वह नौकरे खास खादमे खास बन जाएगा। जड़ा बंदा कहता मेरे सिर ते रोटियां ने और रोटियां परिंदे लैके जा रहे ने, यदि तबीर वे इस बंदे नूं सूली ते चढ़ा दिता जाएगा और दा सर नोच नोच करके परिंदे खा जाएंगे। अल्लाह अकबर अल्लाह। जिमें हज़रत यूसुफ ने दसिया उहदे मुताबिक ताबीर हो गई, उहदे मुताबिक मामला बन गया। जिहड़ा बंदा रिहा हो के बाहर गया ना, हज़रत यूसुफ फरमाते ने यार बाहर जाता पिया ते अपने बादशाह के सामने मेरा भी जिक्र करना है। एक गुनाहगार बंदा जेल विच पिया है, जिहदा गुनाह भी कोई नहीं ते कसूर भी कोई नहीं, बगैर किते गुनाह तो जेल अंदर पिया खोया है। ये बंदा बाहर निकलिया बादशाह दा खास बन गया जनाब नौकर, लेकिन अल्लाह दी मर्जी ओनू हज़रत यूसुफ दा बादशाह दे अगे जिक्र करना ओदे ज़हन विचों ही निकल गया। ओनू शैतान ने भुला दिता। कई साल तक ओनू याद नहीं आया कि मैनू किसे यूसुफ ने जिहदी गल आखी है। कदों याद आया जदों बादशाह वक्त ने ख्वाब वेखिया और ख्वाब अंदर की देखिया वकालल मालिक इन्नी अरा सबअ बकरातिन समानिया अकुलहुन्ना सबउन इजाफन व सबअ सुंबुलातिन खुदरिन व उखरा याबिसात। बादशाह वक्त ने ख्वाब वेखिया 7 गावां मोटियां मोटियां, 7 गावां पतलियां पतलियां, 7 सिट्टे तगड़े तगड़े ते 7 सिट्टे मारे। मोटियां गावां ते लिसियां गावां गालिब आ गईयां, सुके सिट्टे हरे सिट्टियां ते गालिब आ गए। उन्हें सारे नू जमा कर लिया। आओ बई रोटियां खान वाले मौलवियों इकट्ठे हो जाओ, बादशाह दे दरबार चो लंगर खान वाले आओ हाँ इत्थे जरा ख्वाब की तबीर बयान करो। ख्वाब की तबीर दसो, तबीर की है? वो कहने लगे ये तो ख्वाब तबीर वाला है ही कोई नहीं, ये तो एवं बादशाह नू ख्याल आया है, एदी कादी तबीर है। वो पता लगा ये कई बादशाहां दे नेड़े रहन वाले मौलवी वो वेले ही मौलवी होंदे, उन्हां दे पल्ले कुछ नहीं हुंदा। जिमें अजकल कई फेसबुक ये मौलवी ते व्हाट्सएप ये मौलवी, बल्ले पुले कुछ नहीं। अल्लाह अकबर अल्लाह। वो कह लगे कड़ा ख्वाब है? ना एक ख्वाब है ना यदि कोई तबीर है ना गल्लां चो गल है, ये कोई काबिले तबीर ख्वाब नहीं।
وہ جڑا بندہ سی نا بادشاہ دا خادم خاص ہو او مینو جیل وچ ایک یوسف نامی آدمی سی انہیں خواب دی تعبیر کی تھی اور بالکل درست کی تھی تے کیوں نہ میں او دے کولو نہ پتہ کر کے آواں انہیں بادشاہ نے آکھا جی مینو اجازت دیو میں جیلے جانا چاہنا انہیں آکھا جیلے کیوں نہیں جیل وچ ایک بندہ ہے خواب دی تعبیر بڑی اچھی بیان کردا ہے تے مینو اجازت دیو میں جیل اندر جانا او دے کولو تعبیر پوچھ کے آنا اے ہن جناب جیل وچ جا رہی ہے تقریباً 9 سال بعد کیونکہ لفظ بدا جڑا ہے نا یہ 10 تو تھلے تھلے بولیا جاندہ ہے تقریباً 9 سال حضرت یوسف علیہ السلام جیل وچ پیر ہے 9 سالاں تو بعد بندہ دوبارہ پہنچیا اور جا کے کہندا ہے یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق افدنا فی 7 بقرات ثمانی یاکلہن اے یوسف اے سچے یوسف اے یوسف اے صدیق یوسف اے یوسف حق والے یوسف اے یوسف سچ والے یوسف ایسا خواب دی تعبیر بیان کرنا اخلاق چیک کر جناب یوسف دا تحمل چیک کر جناب یوسف دا صبر چیک کر جناب یوسف علیہ السلام دا حضرت یوسف نے نہیں آکھیا اور تینوں 9 سال ساڑھی یاد ہی نہ آئی ہن بادشاہ نو خواب آ گیا تے نمبر ٹھنگر نہیں آ گیا پوچھن چل پاج میں نہیں دسدا انج آکھیا اسی تے انج ہی کر لینا اسی کہنے ہیں پہلے میری جار تھلے آ لیا تینوں چب لواں پھر اگلی گل کراں ساڈی یاد تینوں اودوں ہی آئی ہے نا اخلاق تو قربان جائیے حضرت یوسف نے دوجا جملہ بھی نہیں آکھیا حضرت یوسف علیہ السلام نے خواب دی تعبیر بیان کر دیتے اور فرمایا اس تعبیر اندر اللہ پاک نے اس مشکل دا حل بھی بیان کر دیتا مشکل کی گئے پہلے 7 سال چنگے آنگے پھر 7 سال ماڑے آنگے پھر 1 سال چنگا آئے گا پہلے 7 سالوں دے اندر جو کاشتکاری کرو وہ ساری وچوں جمع کر دے رہے آجے تاکہ اگلے 7 سالوں وچوں کم آ جائے پھر اینڈ 1 سال آئے گا اس سال دے اندر اللہ ساریاں لوڑاں تھوڑا پوریاں کر دے گا 7 سے 7 14 تے 15 سال دے یہ پوری خواب دی تعبیر جناب یوسف نے نالے حال بیان فرما دیتا اللہ اکبر اللہ میں قربان جاما حضرت ذی وقار بندہ باہر آیا انہیں آ کے وقت دے بادشاہ نو دسیا اے خواب ہیں خواب دی تعبیر انہیں آکھا یار ایڈا قابل بندہ ایڈا لیک بندہ جیل وچ کیوں پہ آئے انہوں تے باہر لے کے آنا چاہیے پتہ لگا ہے لیلم دا جیل وچ جانا کنویں گل نہیں اللہ دے نبیاں دا جیل دیاں سلاخاں دے مگر جانا کنویں گل نہیں رب دے نبیاں دا جیل خانیاں دے وچ جانا کنویں گل نہیں فرق صرف اتنا ہے کوئی چوری کر کے جیل اندر جاندا ہے کوئی کسے دی مجگاں کھول کے جیل اندر جاندا ہے اللہ دے ولی دین واسطے جیل اندر جاندے نے ہاتھ کڑیاں قرآن و سنت واسطے پہن دے نے اللہ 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 حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ فرماندے نے ملتان اندر رمضان دے وچ مینوں جیل وچ بند کر دیتا گیا فرماندے نے رو دے سن اور روتا بھی مینوں افطار نہیں کروایا گیا کھرے کنے گھنٹے لیٹ میں روزہ افطار کیتا ہے تے نالے میں روزہ افطار کر رہا ہاں تے نالے میں رو رہا ہاں تے نالے میں اپنے آپ نو تسلی دے رہا ہاں احسان لائی گھبران دی لوڑ کوئی نہیں جے تو جیل گیا ہے تے یوسف نبی بھی جیل وچ گیا ہے اللہ دے دین لئی جیلاں کٹنا اے نبیاں دی سنت ہے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام دے متعلق حاکم وقت نو پتہ لگا یار ایڈا قابل بندہ جیل وچ رہا ہونا چاہیے پہنچیا بندہ آؤ جی تانوں بادشاہ سلامت بنا رہے نے تہاڈی رہائی دا وقت آ گیا ہے آؤ باہر نکلو میرے رنگا کھوندا تے بھج کے آندا چلیے بھائی باہر مک جانا حضرت یوسف علیہ السلام فرماندے نہیں انج نہیں جانا انج نہیں جانا پہلے انہاں بیبییاں نو بلاؤ بلاؤ زلیخا نو بلاؤ مصر دیاں کراریاں نو بلاؤ حسینہ مصر نو انہاں نو پوچھو
عیب کے دی اندر ہے، گناہ کے دی اندر ہے، غلطی کے دی اندر ہے، قصور کے دی اندر ہے، جرم کے دی اندر ہے، دال دا کاڑا کے دی اندر ہے. پوچھو جنی دیر تک میری پاک دامنی ثابت نہ ہو جائے میں یوسف جیل دی سلاخ تو قدم باہر نہیں رکھ سکتا. بلایا گیا عورتوں نے کٹھیاں کیتیا بادشاہ وقت نے، اور بعد مفسرین نے لکھا ہے کہ حضرت یوسف علیہ السلام جس کے گھر میں تھے وہ وزیر تھا، لیکن یہ جو خواب آئی تھی یہ بادشاہ وقت کو آئی تھی جو وقت کا سب سے بڑا پرائم منسٹر تھا، اس کو خواب آئی. ہن ظاہر اتلا حکم سی، انہیں آکھا 100 بیبیاں کٹھیاں کرو. ساریاں بیبیاں جمع کر لیاں گئیاں، جمع کر کے پوچھیا گیا کالا ما خطبکن اذ راوتن یوسف عن نفسہ. ہاں گل کرو نا یوسف علیہ السلام دے متعلق کی کہندیاں جے، یوسف علیہ السلام دے بارے تہاڈا کی ارادہ ہے، کی سوچیا ہے یوسف دے بارے، کی پلان کر دیاں رہیاں جے یوسف دے بارے. وگو ساریاں کہندیاں نے کلنا حاشا للہ ما علمنا علیہ من سو. سانو یوسف دے وچوں کوئی داغی نظر نہیں آیا، سانو یوسف دی چٹی چادر تے ایک داغ بھی نظر نہیں آیا. نوجوانا کدی دل دیاں تختیاں تے ہاتھ رکھ کے سوچیا کر، اس دور دیاں عورتاں جوان دے بارے کہہ رہیاں نے سانو جوان وچ عیب کوئی نہیں نظر آیا. اج جس گلی وچ تو رہنا ہے جوانی چڑھنا ہے، تیاں بہناں شکایتاں لان لگ جاندیاں، بہو بیٹیاں شکایتاں لان لگ جاندیاں. جس گلی وچ رہنا ہے نا اس گلی دی ہر بیٹی تیرے ہتھوں تنگ ہے، اس گلی دی ہر بہن تیرے ہتھوں تنگ ہے، اس گلی دی ہر جناب ہر بیٹی تے بہو تیرے کولوں تنگ ہے. اوئے اس دور دے جوان دی گواہی عورتاں دے رہیاں نے، سانو اے دے وچ عیب نظر نہیں آیا. تے اج دے دور دیاں عورتاں کہندیاں نے اے دے وچ کیڑا عیب جڑا اے دے وچ موجود کوئی نہیں. کنا فرق ہے اس دور دے جوان اندر اس دور دے جوان. اللہ ساڈے نوجواناں نوں ہدایت دے دے. او جی آمین آکھو. رہندی کھوندی کسر ساڈی ٹک ٹاک نے کڈ چھڈی. اگے جناب اثر تو بعد نوجوان چلو کھیڑ دیتے ہوندے سن، کوئی گلی ڈنڈا، کوئی گیند بلا، کوئی لکن چھپی تے کوئی وانجو. ہن اللہ جاندا اثر تو بعد پارکاں وچ ویکھو تے منڈے ٹک ٹاک بنا دے پے، کوئی ایک لت تے کھلوتا ہوندا ہے، کوئی دوواں لتاں تے کھلوتا ہوندا ہے، کوئی لتاں تاں نو کیتی کھلوتا ہوندا ہے. اے کی ہو رہا جی ٹک ٹاک پہ بن دے. اخلاق دا بیڑا غرق ہو گیا، اس معاشرے تے نوجوان تباہ و برباد ہو گئے. میں پہلے بھی خرے کئی باری اس بات کا ذکر کیتا، ٹک ٹاک کو ایپ ہے جڑا دنیا دے ہر ملک اندر لانچ کیتا گیا، کسے ملک اندر نہیں چلیا. ہر ملک تے لوگ آکھیا اسی نہیں چلانا. یہ تے اخلاقیات دا بیڑا غرق کردا ہے. اے خیر نال لعنت ساڈے ہی سے آئی. اے ایپ اگر کامیاب ہویا تے پاکستان آ کے ہویا. اے نبی دی امت ہے، کلمہ پڑھن والے دی امت ہے، اے محمد رسول اللہ دی امت ہے، یہ اس پیغمبر دی امت ہے جس پیغمبر دا اخلاق ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اخلاق دا بہترین کرینہ میرا پیغمبر تے امت بد اخلاق. ہائے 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 اللہ کو اکبر. اللہ توجہ کرنا قدرات تے 5 منٹ تو ہور لانگا. اللہ کو اکبر. میں کہنا بھی میرا تے ارادہ سی بھی میں 2 جمعیاں دے وچ ہی واقعہ یوسف ختم کرنا ہے تے لیکن لگدا بھی ایک جمعہ ہور لگ جائے کیونکہ انہاں بہتا بھی زیادہ تفصیل چ نہیں. میں حالانکہ دور دراز دیاں تفسیراں دا سہارا نہیں لیا، میں صرف قرآن اور صحیح تفاسیر دی روشنی کے اندر جلدی جلدی ذکر کر رہے ہیں، لیکن پھر بھی وقت لگ جاندہ ہے. وہ اے نہ ہوئے بے کسے مسجد دے وچ قاری صاحب واقعہ یوسف شروع کر دیتا تے 7-8 جمعے پڑھائی گئے تے جدوں مکیا نہ تو نہ آکھا جی تسی بھی تر جاؤ، تہاڈی بھی چھٹی ہے جاؤ چلے ہیں بھی واقعہ یوسف بھی تسی ساری زندگی سنانا ہے.
حضرات دی وقار جڑے کوئی دلائل نے اور جو چیزاں نے انہوں نے میں ملحوظ خاطر رکھ کے جو سبق نے میں نہیں چاہتا کہ صرف ایویں ہی لنگ جائیے جو اسباق نے انہوں دا نال ذکر ہونا چاہیے 5 منٹ اور لانگا توجہ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات جناب یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ اکبر اللہ فرمایا میں باہروں تو جاواں گا جدوں نہ ساریاں بیبیاں نو بلایا جائے گا بیبیاں نو بلایا گا نے آکھیا سانو یوسف وچ کوئی عیب نظر نہیں آیا وقالت امرأۃ العزیز الانا حصل حق انا راودته عن نفسه زلیخا بھی بول اٹھے کہندی ہے میں آپ بہکاندی رہی ہوں یوسف نو میں آپ برائی ول لگاندی رہی ہوں یوسف نو مینوں یوسف وچ کوئی ماڑا کام نظر نہیں آیا میں گواہی دینی ہوں کہ یوسف دا دامن پاک ہے میں گواہی دینی ہوں کہ یوسف اندر کوئی کسی قسم دا عیب موجود کوئی نہیں اللہ اکبر اللہ اور حضرت یوسف دی پاک دامنی بازی ہو گئی لوگوں کو پتہ لگ گیا ہن جناب یوسف جیل وچوں باہر پے آندے نے تے نالے زبان جو فرماندے نے ذالک لیعلم غرور نہیں کرنا چاہیدا تکبر نہیں کرنا چاہیدا اللہ نو غرور بارا تے پسند نہیں کھاندا تکبر ہے حضرت یوسف فرماندے نے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب گل سنو میں کم تاں کروایا ہے میں نہ عورتاں دی بے نہیں سی چاہتا میں نہ بیبیاں دی برائی نہیں سی چاہتا میں تے چاہتا سا قیامت دیاں کنداں تک آن والے لوگاں نو پتہ لگ جائے یوسف نے جس گھر دیاں روٹیاں کھادیاں نے یوسف نے اس گھر دی خیانت نہیں کیتی یوسف نے جس گھر دا نمک کھادا ہے یوسف نے اس گھر دی نمک حرامی نہیں کیتی یوسف نے جس گھر دا پانی پیتا ہے یوسف نے اس گھر وچ برائی دا ارادہ نہیں کیتا اور دنیا دے لوگو یوسف خائن نہیں ہو سکتا اور دنیا دے لوگو یوسف انج نہیں کر سکتا جویں اج دے انسان کردے نے جس گھروں چاہ پیتی اسے گھر دیاں عزتاں تکیاں جس گھروں روٹیاں کھادیاں اسے گھر دیاں عزتاں دے نال سیٹنگ کر لئی جس گھر وچ 4 دن نوکر بن کے رہ لیا اسے گھر دیاں عزتاں نسا کے لے گیا اے بے غیرتاں دا کام ہے اے بے حیاواں دا کام ہے اے بدبختاں دا کام ہے اے کدیاں دا کام ہے اے نمک حراماں دا کام ہے میں قیامت تک آن والے لوگاں نو دسنا چاہنا وا ذالک لیعلم انی لم اخنہ بالغیب نبی خائن نہیں ہو سکتا نبی امانت اندر خیانت نہیں کر سکتا نبی کدی بھی کسی دی عزت تے ڈاکا نہیں ڈال سکتا ہن میں باہر جاواں گا ہن میں باہر جان جوگا ہو گیا وا تاکہ قیامت تک دے لوگاں نو پتہ چل جائے میرے وچ عیب کوئی نہیں تے انہیں گل کرن تو بعد ناڑی زبان جو فرمایا ڈر لگن لگ پیا نا اللہ کولو فرماندے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی تے لوگو اے نہ سمجھیا جے یوسف آپ بچیا برائی تو یوسف آپ بچیا برائی تو میری طاقت کی ہے مینوں بھی بچایا ہے تے میرے رب نے بچایا ہے مینوں بھی بچایا ہے تے میرے رب نے بچایا ہے کئی نوجوانوں دی بری عادت ہے مجھے بڑا کانفیڈنس ہے مجھے اپنے آپ پر اعتماد ہے مجھے اپنے آپ پر بھروسہ ہے ایک آدھا بھروسہ چکی پھرنا ہے ایتھے وقت دا نبی بھی کہندا پیا ہے گل میری نہیں گل میرے رب دی ہے توکل میرے رب تے وے مینوں بچان والا میرا رب دے اللہ ما رحم ربی حضرت یوسف فرماندے نے دنیا دے لوگو جے رب نہ بچانا چاہے تے دنیا دا کوئی بندہ بچ سکدا اللہ ما رحم ربی جوانو اللہ تے بھروسہ کریا کہ لا حول ولا قوت الا باللہ مجھے بڑا کانفیڈنس ہے مجھے بڑا بھروسہ ہے عقیدہ بھروسہ مجھے اپنے ہنر پہ بھروسہ ہے مجھے اپنے مستقل مزاجی پر بھروسہ نہیں بھروسہ رب تے بھروسہ کے دے دے اللہ ما رحم ربی جے رب نہ بچاوے تے کون بچدا ہی
جے رب نہ مدد کرے تے تو نیکی نہیں کر سکدا اللہ دی قسم تسی مسجد اندر آئے ہو اپنی مرضی نال نہیں آئی جے رب نہ چاہندا تے تسی مسیتے نہ وڑ دے تسی مسجد بیٹھے ہو گرمی چ بیٹھے ہو ابد چ بیٹھے ہو کئی انج دے بھی نے جڑے جمعے دے ٹائم ایسیاں تھلے فلماں پہ ویکھدے نے وہ گھراں چ بیٹھے نے جمعہ پڑھن نہیں آئے وہ آپ دے والوں خوش ہون لیکن میرے نبی نے فرمایا ہے میرا دل کردا ہے جڑے نماز تے جمعہ پڑھ نہیں آندے میں ممبر تو لت کے انہاں دے گھراں نوں اگ لا چھڈا اللہ دا شکر ادا کریا کرو کہ رب نے سانو اپنے گھر آن دی توفیق دتی الا ما رحم ربی رب نیکی دی توفیق نہ دے وے بندہ نیکی کر سکدا نہیں کر سکدا اگلا انشاءاللہ اگلے جمعے کمپلیٹ کریں گے وآخر دعوانا الحمدللہ رب العالمین